آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشون واسطے۔ او ویکھو کڈا اے مہینہ لاجواب اے، او ویکھو کڈا اے مہینہ لاجواب اے، نیکی ایک کرو لکھ دا ثواب اے، او نیکی ایک کرو لکھ دا ثواب اے۔ او ویکھو کڈا اے مہینہ عالی شان، او ویکھو کڈا اے مہینہ عالی شان، رب نو مناون واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے۔ او نوری چن چڑھے جدوں آسمان تے، نوری چن چڑھے جدوں آسمان تے، لگ جاندیاں پابندیاں شیطان تے، لگ جاندیاں پابندیاں شیطان تے۔ او روزے داراں دا نہ کرے نقصان، او روزے داراں دا نہ کرے نقصان، روزے تو رہان واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشون واسطے۔ او جنوں ماہ رمضان دا احساس نہیں، جنوں ماہ رمضان دا احساس نہیں، ایویں سمجھو ایمان او دے پاس نہیں، ایویں سمجھو ایمان او دے پاس نہیں۔ او غریب ہووے پاویں ہووے خان، او غریب ہووے پاویں ہووے خان، لوکاں نوں وکھان واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشون واسطے۔